قال اللہ تبارک و تعالی فی مقام آخر ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنہ۔ جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، چوری پھیر محبتہ ساریہ نو ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین حبش ولایت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اونا ہور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ حضرات، انتہائی مختصر حمد و ثناء اور مختصر درود و سلام دے بعد دو جگہ تو اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے۔ قرآن پاک دے اس مقام تے اللہ نے آمینہ دے لال صاحب شرف و کمال پیغمبر بے مثال آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک باز وفادار صحابہ دا تذکرہ خیر فرمایا۔ حضرات، میری ایک طبیعت اس قسم دی ہے، اسلامی مہینے جڑے نے یا اسلامی واقعات جڑے نے ایدے حوالے نال میری کوشش ہوندی ہے اگر کوئی ایسا معاملہ اسلامی مہینے دے حوالے نال آئے ان لوکاں دے سامنے کتاب و سنت دی روشنی اندر بیان کیتا جائے۔ اس مناسبت دے نال اے جیڑا مہینہ گزر رہا ہے اور جیڑا دن گزر رہا ہے اور اسلامی سال دے اس مہینے دی مطابقت دے نال امیر المومنین خلیفۃ المسلمین سسر مصطفیٰ اسلام دی جگیر اسلام دی بہار میرے مصطفیٰ دے قدم قدم دے دکھاں اور سکھاں دے ساتھی جناب سیدنا ابو بکر صدیق سب کہہ دیو رضی اللہ تعالی، آواز نہیں آئی، جیڑا ماند ہے او تے بولے کم سو کم۔ لوگ ذاکرانو سج کے پیسے دے کے انہاں نو گالاں کڈھاندے نے، انہاں دی آوازاں دور دور تک جاندیاں نے۔ تسی تے صدیق دے منن والے ہو، عمر دے منن والے ہو، عثمان دی حیا والے ہو، علی دی شجاعت بہادری والے ہو، اس واسطے پوری محبت دے نال اے جڑے لوگ نے رضوان اللہ اجمعین انہاں دا نام آئے، پوری محبت دا مظاہرہ کر کے بولیا کرو جناب سیدنا ابو بکر صدیق، اچھی کہہ دو رضی اللہ تعالی، پھر بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ۔ دو تین دن تو بخار طبیعت بڑی خراب سی، اس کے باوجود بھی اللہ دی رحمت ہے کہ
کہ مالک نے پہنچایا وعدہ وفا کر کے کچھ نہ کچھ بیان کرن دی اللہ نے توفیق دیتی ہے. آئیے ذرا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون شخصیت نے جنہ دی اس مہینے دے اندر وفات ہوئی ہے اور اس مہینے دے اندر انہاں دی وفات ہر مسلک والا بیان کردہ. میں ویندا آ رہا روڈ دے اتے بینر لگے نے فلیکسا لگیا نے. کوئی کہہ رہا جناب صدیق دی عظمت نو سلام, کوئی کہہ رہا جناب صدیق دی صداقت نو سلام. آؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ میرے نبی دے سارے صحابہ سب تو آلہ نے. بولو سب تو, آواز نہیں آئی, سب تو آلہ نے. پر ابو بکر سارے صحابہ نالو آلہ ہے. ابو بکر سارے صحابہ نالو آلہ نے. ویکھو نا کہ اسلام دی تاریخ پڑھ کے ویکھو ذرا, اسلام دی تاریخ دی اندر مطالعہ کر کے دیکھو, جنہیں مردہ چوں سب تو پہلا ایمان لے آندا ہے او دا نام ابو بکر ہے رضی اللہ تعالی. بولو ذرا تو سارے دعا رضی اللہ کہنا ہے. اے او دعا ہے جیڑی اللہ نے قرآن دے اندر بیان کیتی ہے. اور اللہ نے کہا سونیا میں تیرے صحابہ تے راضی ہاں. بولو تیرے صحابہ تے. میں ایک گل کراں دو تانوں سمجھ آئے ذرا. میں دعا کرنا فضیلت الشیخ قاری القرآن استاد القرہ حضرت مولانا قاری محمد اظہر یوسف صاحب حفظہ اللہ تعالیٰ نے آئدہ جمعہ رکھے ہیں, اور میں ویکھ کے بڑا خوش ہویا ماشاءاللہ. بچیاں دے تکمیل قرآن دے موقع دے اتے خوشی دے اتے اور اے جمعہ رکھیا. میں ایک دعا کرن لگا, میں ہن ویکھنا کیڑا صحابہ دے منن والا ہے. تو جو تساں میرے وار رکھنی ہے گل پہلے پوری سمجھی آ جائے. میں ایک دعا کرن لگا, اللہ کرے تسی جمعہ پڑھو, رات نمازاں پوریا کر کے سو جاؤ تے اللہ خواب اندر تو انو سونے نبی دا دیدار کرا دے وے. توجہ ہے نا میرا نا. میں تو میری گل نو سمجھے آئے تو سمجھ آئے میں گل کیڑی کرن لگا. پھر سنو, اللہ کرے اللہ اج رات تو انو سونے نبی دا دیدار کرا دے وے. اچھا تسی نبی پاک دا دیدار کرو تو تو وڈا کو خوش نصیب ہے وے. بولو تسی خواب چ کرو تے خوش نصیب ہو تے جنہیں غار چ اپنے پٹ تے سوا کے بار بار کیتا ہوئے. بول دے چھڑو. جنہیں غار دے اندر اپنے ران تے پٹ تے سوا کے میرے مصطفیٰ دا بار بار دیدار کیتا ہوئے اسے ابو بکر دے کیا کہنے. اس واسطے توجہ کرو ذرا. آج لوگ آندے نے میرا دماد بڑا اچھا جی, میری بیٹی نو بڑا سکون ہے. جنو تو بیٹی دے میں تے تو آنا میرا دماد بڑا اچھا ہے تے جنو ابو بکر نے بیٹی دیتی ہوئے. بول چھڑو وہ کون ہے؟ او دا نام ابو بکر ہے رضی اللہ تعالی عنہ. جنو آج اپنے اسلام دا نہیں پتا, ایمان دا نہیں پتا, وہ اعتراض بھی کردہ تے ڈائریکٹ میرے ابو بکر تے کردہ. تے ابو بکر کون ہے؟ بقول شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے. علامہ صاحب فرماندے نے لوگوں ابو بکر کو آپ کیا جانتے ہیں؟ ابو بکر تو وہ ہے جسے زندگی میں 22 دفعہ امام کائنات نے فرمایا ہے ابو بکر فی الجنہ, ابو بکر فی الجنہ, ابو بکر فی الجنہ, ابو بکر فی الجنہ. ابو بکر جنتی ہے. اور ابو بکر کون ہے؟ جن نے قدم قدم تے میرے مصطفیٰ دا ساتھ دیتا ہے. ابو بکر کون ہے؟ جنہیں سب تو پہلا میرے نبی تے ایمان لے آندا ہے. ابو بکر کون ہے؟ سب تو پہلا نمازی ابو بکر ہے. سب تو پہلا نبی پاک دا مجاہد ابو بکر ہے. سب تو بڑا غازی ابو بکر ہے. سب تو بڑا میرے نبی دے مدرسے دا لائب شیخ الحدیث ابو بکر ہے. میرے نبی دی قدم قدم تے
دفاع کرنے والا تصدیق کرنے والا ابو بکر ہے میرے مصطفیٰ دی فجر دا گواہ ابو بکر ہے ظہر دا گواہ ابو بکر ہے عصر دا گواہ ابو بکر ہے مغرب دا گواہ ابو بکر ہے اسلام دا گواہ ابو بکر ہے ایمان دا گواہ ابو بکر ہے تقوی دا گواہ ابو بکر ہے حسن دا گواہ ابو بکر ہے میں صدقے جاواں میرے نبی دی ولادت دا گواہ ابو بکر ہے میرے مصطفیٰ دی وفات دا گواہ ابو بکر ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑی عظمت دیتی اللہ نے میرے نبی نو نبوت دا ختم نبوت دا تاج پہنا دیتا اور فرمایا سونیا اعلان کرو بولو کیا کیا سونیا اعلان کرو اعلان خداوندی غور کرنا ذرا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد پھر بولو میرا اس گل تے یقین ایمان پکا ہے 100% کہ جنہیں آئے نے مصطفیٰ دے غلام آئے نے جنہیں آئے رسول اللہ دی محبت حضور دے نوکر آئے نے تے جدو بھی سونے دا نام آئے نا اے میرے ہاتھ چ کی ہے بولو ایس قرآن دے اتارن والے کتاب دے اتارن والے سچے رب دی قسم ہے جڑا میرے نبی دی ذات درود پڑھدا ہے نا اللہ بن منگی خوشیاں عطا کر دیندے نے جیڑا سرکار دے حضور تے درود پڑھدا ہے انہوں رون دی بھی لوڑ کوئی نہیں تے کہن دی بھی لوڑ کوئی نہیں اللہ بغیر کہن تو ہی او دے غم دور کر دیندا ہے اس واسطے پوری محبت را ذمہ داری نال جاگ کے بولو ذرا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے لے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ نے میرے نبی نو ختم نبوت دا تاج پہنایا اللہ فرماندے نے سنیا اعلان کر دے میں تینوں ختم نبوت دا تاج پہنا دیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا جدو اللہ نے نبوت دے نال اعلان فرمایا اور دوسرا اعلان اللہ قرآن دے اندر فرما رہے نے فرمایا سونیا اعلان کر کے کہہ دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم اللہ نے میرے نبی نو نبوت دے نال عظمتم دے دیتی نے فرمایا سونیا انہاں تک میرا پیغام تو چاہ دے ہو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو بلایا علی اجے بچیاں دے اندر شامل نے آقا فرماندے نے علی سارے مکے والیاں دی دعوت کرنا حضرات ادھر میرے ول وقت بڑا تھوڑا ہے گلاں بڑیاں قیمتی تواڈے تک پہنچاونیاں نے فرمایا انہاں سارے ہم دی دعوت کرنا انہاں سارے ہم نو کھانا کھلا دیتا گیا ہے فرمایا انہاں نو کوہ صفات میرے سامنے لے آنا میرے نبی نے کوہ صفات چڑھ کے اعلان کیتا ہے آقا فرماندے نے مکے والیو ایک گل تے دسو نا الوجتمونی صادقا او کاذبا میں 40 سال تواڈے اندر گزارے نے دسو مینوں جھوٹا پایا جے کہ سچا تے سارے اندے نے ما جربنا کا الا صدقا اے عبداللہ دے بیٹے اسا تیرے تو ود کے سچا ویکھی آئی کوئی نہیں اسا تیرے تو ود کے سچا قسم نو نہیں پایا آقا فرماندے نے جے کامیاب ہونا چاہندے ہو پھر پڑھ لو لا الہ الا اللہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ اس موقع دیتے مکے والے بڑیاں گلہ کیتیاں لے پر سب تو پہلا جن نے میرے نبی تے ایمان لے آندہ او دا نام ابو بکر او دا نام ابو بکر ابو بکر نے کلمہ پڑھ لیا
اسلام دے اندر داخل ہو گئے نے مرداں چو سب تو پہلا ابو بکر نے کلمہ پڑھیا ہے بچیاں وچوں جناب علی المرتضی نے کلمہ پڑھیا ہے علماء وچوں عامر بن فہیرہ نے کلمہ پڑھیا ہے بیبیاں وچوں میرے آقا دی بیوی تہاڈی تے میری امی اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کلمہ پڑھیا ہے آقا دی بیٹی زینب نے کلمہ پڑھیا ہے اسلام دی اندر داخل ہوئے تے کلمہ پڑھ کے مسلمان ہوندے نے ان ابو بکر میرے آقا دے نال نال جا رہے آئے ابو بکر میرے مصطفیٰ دے دین دا ساتھی ہے اللہ نو نال نال جوڑی امنی پسند آئی ہے اللہ نے قرآن اندر اعلان فرمایا اللہ فرمان دے لیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبیین والصدیقین فرمایا جنہ اللہ دے رسول دی اطاعت کیتی ہے اللہ انہاں نو کل قیامت نو 4 گروہاں دا ساتھ دے گا اللہ جدوں او 2 گروہاں دا ساتھ دے گا جدوں ماپے اولاد نو چھڑ دین گے اولاد ماپیاں نو چھڑ دے گی بھائی بھائی دم نہیں ہوے گا کوئی کسے دم نہیں ہوے گا اس دن اللہ 4 گروہاں دا ساتھ دے گا فرمایا من النبیین اللہ نبیان دا ساتھ دے گا اور نمبر 2 فرمایا والصدیقین جتے نبیان دا ساتھ ملے گا لال ابو بکر دا ملے گا لال ابو بکر دا ساتھ فرمایا والشہداء فرمایا لال شہیدان دا ساتھ فرمایا والصالحین تے نیکاں تے ولیاں دا ساتھ اور ایدہ ہی ترجمہ اہل دل بولے عمد ہر چمن چمن ہر گلی گلی ابو بکر عمر عثمان و علی پھر آکھو پتہ جی سبحان اللہ دا معنی کی ہے اللہ بولو اللہ جو اپنے زبان دیتی ہو بولے اللہ اچھا تسی مقدس مسجد مقدس جمعۃ المبارک دا خطبہ ہے تسی تے 50 واری کہو 100 واری کہو 1000 واری کہو اللہ پاک ہے غلامہ تو پاک ہے سوریاں تو پاک ہے بیوی تو پاک ہے سالیاں تو پاک ہے پنوجیاں تو پاک ہے جوائیاں تو پاک ہے تسی 1000 واری کہو اللہ پاک ہے تے جو راضی ہو کے نے ایک وارا کہہ دیتا مسجد مقدس چون جالے ہو آئی تو تسی بھی پاک ہو ایمانہ دسو کام بنے گا کہ نہیں بولیا کہ محبت کریا کرو ہر چمن چمن ہر گلی گلی ابو بکر عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا سونے نال پھیر گیا گلی گلی ابو بکر عمر عثمان و علی حضرات آؤ ذرا جمعہ دا ٹائم گل مختصر کریے حضرات میرے نبی دا زندگی دا 41 سال ہے جدو میرے آقا نے اعلان فرمایا ابو بکر کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اللہ نے اعلان قرآن دے اندر کر دیتا ہے فرمایا نبوت دے بعد صداقت دا نمبر ہے جتے ابو بکر ہے جتے میرے مصطفیٰ نے اوتے ابو بکر ہے جتے آقا نے اوتے ابو بکر نے اگر مکے اندر میرے مصطفیٰ تے ابو بکر نال اگر مدینے اندر میرے مصطفیٰ تے ابو بکر نال اگر سفر اندر میرے آقا ابو بکر نال اجر اندر میرے آقا تے ابو بکر نال اگر بیت اللہ دے اندر میرے آقا تے ابو بکر نال اگر مسجد نبوی دے اندر آقا تے ابو بکر نال اگر نماز آقا پڑھ دینے تے ابو بکر نال آقا مسجد چ بیٹھے تے ابو بکر نال آقا کدے جتھے بھی جان ابو بکر نال اویخ لیا جے روزے چ میرے آقا تے ابو بکر نال کل میدان معاشر چ آقا تے ابو بکر نال ہونگے میں صدقے تے قربان جاواں آقا جنت چ جان گے تے ابو بکر نال ہونگے جتھے مصطفیٰ ہے بولو ابو بکر بھی
ابو بکر بھی نال ہے، اور ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ حضرات آئیے کون ابو بکر ہے جن نے قدم قدم تے میرے نبی دی تصدیق کی تھی، او دا نام ابو بکر ہے۔ میں چند باتاں عرض کرنا چاہنا۔ ایک دن میرے آقا علیہ السلام بیٹھے ہیں، ادھر ویکھ ذرا، تے امی جی عائشہ دی گود وچ میرے نبی نے سر رکھے آئے۔ کدی گود وچ؟ تہاڈی میری امی عائشہ دی امی دی گود اندر سر رکھے آئے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان۔ امی عائشہ نا رات بڑی پیاری ہے تے آسمان ستاریاں نہ بھریا ہے۔ امی جی تارے گنن لگ پئیاں، 1 2 3 4۔ تے آقا فرماندے نے عائشہ کی کرن دی؟ آندی سونے تارے گنن دئیاں۔ تے فرمایا گن لے نہیں، سونے گنے نہیں جاندے۔ تے نال ہی امی فرماندیاں نے حضور کوئی آقا فرماندے نے اے دی گنتی اللہ ہی جام دے نے، تے سونے کوئی انج ایک بندہ کوئی ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں نالوں زیادہ ہون۔ آقا فرماندے نے ہاں۔ فرمایا سونے کون ہے؟ فرمایا او دا نام عمر ہے۔ کی نام ہے؟ بولو کی نام ہے؟ فرمایا او دا نام اب عمر رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک علیہ السلام نے عمر دا نام لیا، امی خاموش ہو گئیاں۔ تے میرے آقا انج ویکھیا تے ویکھ کے مسکراندے نے آقا فرماندے نے فرمایا عائشہ مینوں پتہ تو کیوں چپ ہو گئی ہے، تیرے ذہن چ خیال ہے میرے ابو دا نام آئے گا۔ بالکل سونیا میرے دل چ ہوئی گل آئی ہے۔ آقا فرماندے نے سن عمر دیا نیکیاں عمر پر دیاں اگر ترازو لا کے ایک پلے چ پا دتیاں جان، عمر دیا نیکیاں مل کے ابو بکر دی غار والی نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی یہ پیغام پہنچ گیا، خبر مل گئی کارکنان عظمت صحابہ والے آئے ہیں۔ آجی غلام مصطفیٰ صاحب توجہ کرو، گل ذرا سمجھے آجے، دل لا کے سمجھے آجے۔ حضرت عمر آئے ابو بکر نو کہنے لگے ذرا سائڈ تے میں گل کرنی ہے، دسو کیڑی گل ہے؟ کہنے لگے یار میں تیرے نال ایک سودا کرنا چاہنا، دس عمر کیڑی گل ہے؟ فرمایا میرے کول مال بڑا اللہ نے دیتا ہے۔ کہنے لگے ابو بکر مال اپنی مرضی دا لال ہے۔ کہنے لگے عمر دس کہنا کی چاہنا ہے؟ آندے نے پیسے لے لے، غار والی نیکی دا مقابلہ کرنا، لا غار والی نیکی مینوں دے دے۔ فرمایا عمر اے تے میرے تے اللہ دیاں رحمتاں نے، اللہ ذوالجلال والی کرام دیاں رحمتاں نے۔ حضرات غار والی نیکی ویکھو نا، اللہ فرمان دے لے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ میرے آقا مکے تو مدینے ہجرت حکم آ گیا۔ میرے بھائی سعید پٹی صاحب سنے آج ہجرت آ گیا۔ سونے ایک کافرم تیرے مقام دا کا محاصرہ کر لے آئے، سونے اے تم نکل مکہ چھڑ کے مدینے چلا جا۔ فرمایا اے اللہ جدو ہجرت از سفر معراج دی واری آئی ہے، او جبریل میرے کول چل کے مینوں لین آیا، سونے میرے سفر دا ساتھی میرے کول آیا۔ فرمایا اب سونے اج جن نے تواڈے نال جانا ہے اونے تواڈے بوئے تے نہیں آنا، تسی او دے دروازے تے جانا ہے، تسی او دے دروازے تے جانا ہے۔ اللہ کون نے فرمایا او دا نام ابو بکر ہے۔ کیوں جی میرے بھائی خلیل صاحب شیخ گلزار صاحب او دا نام ابو بکر ہے۔ میرے آقا نکلے دوپہر دا ٹائم ہے، سیدھے ابو بکر دے گھر چلے گئے، دروازہ کھڑکایا، ابو بکر دروازہ کھولے، فدا کا ابی و امی یا رسول اللہ، ماں پہ قربان کرا صلی اللہ علیہ وسلم۔ سونے کہ مینوں دسے میں آ جاندا؟ فرمایا ابو بکر میں آپ نہیں آیا، مینوں کلیا گیا ہے۔
مینو تیرے بوئے تے ٹوریا گیا ہے سبحان اللہ سونیا کیویں فرمایا مینو حکم آ گیا سونیا مکہ چھڑ کے مدینے چلے جاؤ تے میں ہجرت کر کے مکے تو مدینے جا رہے ہیں ابو بکر آندے نے سونیا پھر میرے لیے کی آرڈر ہے فرمایا اللہ فرمان دے نے ابو بکر نو نال کھڑنا ہے ابو بکر آندے نے سونیا اللہ نے میرا نام لے کے کیا ہے ہائے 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 اللہ نے میرا نام لیا فرمایا ہاں تیرا نام لیا اللہ نے اما جی عائشہ فرماندی نے میں سنیا سی خوشی دے آنسو ہوندے نے اج پہلے دن میں اپنے ابو دی اکھاں وچ ویکھے نے ابو بکر میرے مصطفیٰ لے کے ابو بکر نو نال ٹر پے چل بھی ابو بکر چلیے ایتھوں نکلے چل دیا آقا پہنچ گئے غار دے کول راہ دے اندر جو معاملہ میں مختصر گل سنانی ہے میرے آقا اگے غارے سور آ گیا غار دے اندر چلے نے ابو بکر آمدے نے سونیا ٹھہر جاؤ غار پرانی ہے مینوں ذرا صاف کر لیندے ہو ایویں نہیں اللہ فرماندے من النبیین والصدیقین اللہ نے ہمیں جوڑی نہیں کٹھی کی تھی ابو بکر انج کر کے میرے نبی نو کھلا رہے آئے ابو بکر نو لے کے آقا ٹر پے نے آقا فرماندے نے کار یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری انج میرے آقا لے کے ٹر پہ چل دیا غار دے اندر ابو بکر گئے ابو بکر جا کے غار نو صاف کر دے لے غار دیاں صفائیاں کر دے لے ادھر ویکھیا سوراخ بڑے نے کچھ چیزاں کچھ وٹے کچھ لکڑیاں جو لبا غار دے اندر دے جا رہے نے اور مفسرین نے لکھی ہے ایک چادر لئی ہے او بھی ابو بکر چادر پاڑ کے سوراخ بند کر رہے نے ان جدو سوراخ بند ہو گئے نے ویکھیا ابو بکر نے کہ جناب ایک دو سوراخ بچ گئے نے آندے نے سونیا اندر آ جاؤ میرے آقا اندر تشریف لے آئے ادھر میرے ویلے ویکھو اج جیڑی ابو بکر رب دے اگے روندے نے اللہ میرے دل دیاں تین گلاں نے اللہ میرے دل دیاں تین خواہشات نے پہلی اے وے النظر الی وجہ رسول اللہ سونیا میرا دل کر دے اکھاں میریاں ہون چہرہ تہاڈا ہووے ہر ویلے میں چہرے دا دیدار کردا رہواں اج اللہ نے گل پوری کر دیتی ہے غار دے اندر جناب ابو بکر نے میرے مصطفیٰ نو بلایا حضور تشریف لے آؤ آقا اندر آ گئے میرے آقا علیہ السلام اندر آ گئے انج کر کے آقا فرماندے نے ابو بکر کی گل ہے اند نے سونیا آرام کر لو فرمایا ایتھے کیڑا کس بستر ہے آندے نے سونیا میری گود کادے لئی ہے ادھر گود صدیقہ دی ہے سر مصطفیٰ دا چہرہ مصطفیٰ دا ادھر گود صدیق دی ہے تے چہرہ میرے مصطفیٰ دا حضرت عمر بن عاص فرماندے نے سونیا سب تو زیادہ محبت کدے نال ہے فرمایا عائشہ نال سونیا مردہ چوں فرمایا کالا ابوہا مردہ چوں ابو بکر صدیق نال ویکھ اللہ کیویں جوڑیاں جوڑ رہا ہے کیویں اللہ تعلق بنا رہا ہے انج کر کے نا ابو بکر بہ گئے دو سوراخ بچ گئے انہاں سوراخاں دے اندر دو اپنی اڈیاں دے دتیاں تے اپنے گود نو رسول اللہ دا بستر بنا دیتا ہے بستر بنا دیتا سید عطا اللہ شاہ بخاری دیو بندیاں دے بہت بڑے عالم ہوئے نے ایک جملہ ایتھے بیان کر دے نے فرماندے نے رسول اللہ نو نا گود چ سوا کے تے آسمان وال ویکھ کے آندے نے اللہ ہن بھی میرے تے راضی ہیں کہ نہیں نہیں رہن دیو سبحان اللہ نا کہ اج دفعہ 44 ہے سپیکراں دے آوے تے دفعہ سپیکراں دے تے سنیا سی تے سبحان اللہ دے بھی ہے ابو بکر آسمان وال انج ویکھ کے نا نالے روئی جاندے نے پچھو ڈنگ واجے رہے نے ادوں دا کالا بھی ابو بکر تے صدیق نو کٹھیاں برداشت نہیں کردا تے او دی نسل دا اج دا بھی کالا بولو کٹھیاں برداشت نہیں کر دے ابو بکر نے ڈیاں دتیاں نے آسمان وال ویکھ کے آندے نے اللہ میرے تے راضی ہیں کہ نہیں
اللہ میرے تے راضی ہے. سونا صدیق کون ہے؟ اللہ میرے تے راضی ہے. ابو بکر کی گل ہے؟ اللہ تو مال دیتا, تیرے نبی دے کہن تے وہ بھی دے دیتا. اللہ تم بیٹی دیتی, تیرے نبی دی بیوی بنا دیتی. ادھر میرے ال ویکھیا جے جملہ بڑا پیارا ہے. اللہ جو دیتا تو دے دیتا ہے. اج تن دی چادر بھی پاڑ کے اللہ میں غاراں دے سوراخاں چ دے دیتی ہے. اللہ راضی ہے. اللہ فرماندے نے ذرا اپنی گود وال دھیان مار, ذرا اپنی گود وال دھیان مار. تو کی دیتا ہے تے اساں تینوں کی دیتا ہے؟ ابو بکر تو سانو مال دیتا ہے, اساں تینوں آمنہ دا لال دے دیتا ہے. پوری دنیا دا خزانہ اساں تینوں دے دیتا ہے. اجے بھی پوچھنا ہے. اصل فرمایا ابو بکر میرا نبی مکیوں نکلیا, میرے نبی نے علی نو بلایا. علی میں انج کر آ میرے کو لوکا دیا مانتا نے اے پھڑ لے رہتے میرے بستر تے سو جا. جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کا فرماندے نے امانتا کل واپس کر کے پیچھے آ جائیں, فلا جگہ تے ملاقات ہوے گی. علی سو جم دے نے. لوکی پوچھ دے نے علی نیند آ گئی ہے؟ کہنے لگے کی گل؟ کہنے لگے دشمن بار تلواراں لے کے کھڑے نے. حضرت علی فرمان دے نے مینوں اللہ دی قسم نے ایڈی سکون دی نیند مینوں ماں دی گود وچ نہیں آئی جڈی سکون دی نیند اج محمد دے بستر تے آئی ہے. کہنے لگے وہ کیوں؟ کہنے لگے میں کہہ کے ستا سالی سو جا, موت بار آ کے اللہ دی قسم ہے اج علی راتے نو موت نہیں آ سکتی. کہنے لگے او کیوں؟ کہنے لگے جو نبی پاک نے کہا سی امانتا واپس کر کے پیچھے آ جی, تے مدینے والے نے کدی جھوٹ بولیا ہی نہیں. میں کیا سن علی تے سو گئے. علی بولیا جو بڑا قیمتی جملہ دین لگا تہاڈا ایمان تازہ کرا, تہاڈا منہ میٹھا کرا. علی سو گئے, ابو بکر تے ستا ہی نہیں. علی تسی سو گئے ہو. فرمایا آسمان تو آواز آمدی ہے علی کو امانتا لوکا دیا سن, ابو بکر تیرے کو امانت اللہ دی سی. تیرے کو امانت صفن نفاست تے پھلاں دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ او سینہ جمیلہ نے منہ موڑ دیتا محمد بنا قلم توڑ دیتا. او میرے مصطفیٰ ورگاتے آیا بھی نہیں, رب نے بنایا بھی نہیں تے بنانا بھی نہیں. حضرات ادھر گل سنو نا, میرے آقا علیہ السلام نو اینج غار دے اندر ابو بکر دی گوچ لیٹے نے, پیچھے کافر دشمن آگے نے, تے میرے نبی نے ویکھیا ابو بکر دی آنکھاں چ آنسو جاری نے. کوئی روے او دی آنکھاں دے آنسو جڑے نے او کربلا دی زمین چ ڈگ دے نے, اور کوئی روے او دی آنکھاں دے آنسو قرآن تے ڈگ دے نے, کوئی روے او دی آنکھاں دے آنسو مدینے چ ڈگ دے نے, کسے دے مکے چ ڈگ دے نے. ابو بکر تیری عظمت نو سلام, تیری آنکھاں چ آنسو نکلے وسوہا دے چہرے تے ڈگے. اینج میرے نبی دی اکھاں چ آنسو ڈگے نا. چلو آقا اٹھے ابو بکر خیر ہے آدھے سونے آ ادھر کالا موزی ڈنگ پیا ماردا, ادھر ویکھو دشمن اتنے آ گیا. جے انہوں نے تھلے ویکھے آ ساڈے وال ویکھ لین گے. اللہ نے قرآن نازل فرمایا الا تنصروہ وقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار لا تحزن ان اللہ معنا. ابو بکر گھبرانا, اسی دو نہیں تیجا ساڈے نال اللہ ہے. بولو تیجا ساڈے نال کون ہے؟ اچھی بولو جیدے نال اللہ بولو کون ہے؟ تیجا اللہ ساڈے نال ہے. ابو بکر اوے وہ ایتھے کو روے انہوں تسلا باپ دیندا ہے, چاچا دیندا ہے. ابو بکر تیری عظمت نو سلام, تیری آنکھاں چ آنسو آئے نے, تینوں تسلا مدینے والا دے رہا ہے.
ابو بکر کوئی معمولی شخصیت ہے؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ویکھو نا، تے جے میرے آقا معراج تے گئے تے رب نے چند گھڑیاں ایڈا وڈا سفر میرے مصطفیٰ نو معجزہ دیتا ہے تے تصدیق دی واری آئی ہے تے ابو بکر بولے نے سبحان اللہ ہے، واپس آئے نا میرے آقا، تے جدوں آقا معراج کر کے ٹورن لگے نا واپس تے آقا پریشان ہو گئے، جبریل آندا سونیا خیر ہے، پر میں جبریل ایڈا وڈا معجزہ ہے تے کون ہے جیڑا کہے گا گل سن کے کہ محمد سچ بول رہا ہے صلی اللہ علیہ وسلم؟ جبریل آندے نے اللہ ایس گل تو تیرا نبی پریشان ہے، کون گواہی دے گا؟ فرمایا جبریل میرے نبی نو کہہ جے میں ایڈی اونچی بلا سکنا تے گواہیاں بھی جاؤ سونیا تسی چلے جاؤ، نہیں اللہ مینوں دس کون ہے؟ فرمایا یصدقک ابو بکر وہو صدیق، سونیا سب تو پہلا جیڑا ایمان لے آئے گا او دا نام ابو بکر ہے۔ کنے نام پیش کیتا؟ اچھی بولو کنے کیتا؟ ایتھے آندے نے دمادم مست کلندر، اگے کی آندے نے؟ ہاں کی آندے نے؟ علی دا دس بھنگی تیری مننا کہ رحمان دی مننا؟ کدی مننا؟ میرے نبی واپس آئے نے، ادھر ویکھ ذرا تے ابو جہل ملے اے محمد صلی اللہ علیہ وسلم، کوئی نوی تازی گل؟ آقا نے سارا واقعہ سنا دیتا ہے، اندر آتی تے تھے سو کنی دیر چ؟ فرمایا لیلم من المسجد الحرام، مسجد حرام تو لے کے مسجد اقصی اگے ان سدرۃ المنتہی میں تے معراج وے کر کے نبیاں نو مل کے آیا تے کہندا کوئی 5-4 بندے تھوڑے لے کے آوا، اے کوئی گل دوبارہ سنا ہو گئے؟ آقا فرماندے نے جنی وری مرضی آ، گل اکو ہی ہے کہ محمد نے کدی جھوٹ نہیں بولے صلی اللہ علیہ وسلم۔ گیا بندے لے کے آیا، آقا نے گل سنا دیتی ہے، کہہ لگا گل تے او گئی ہے جڑی پہلوں پوری سنائی ہے، اور میرے نبی دی گل دے اندر فرق نہیں، وما ينطق عن الهوى ان هو الا وحی حضرہ گل سمجھی آجے، میرے پاک پیغمبر علیہ السلام نے گل سنائی ہے، ابو جہل بندے لے تے سیدھا چلدا دسو کدے دروازے تے گیا؟ ابو بکر دے دروازے تے گیا، ابو بکر دی کنڈی کھڑکائی ہے، ابو بکر باہر آئے نے، کہہ لگے آئے ابو جہل سرے اور لانتیا چولا میرے بوئے تے کی لین آیا؟ کہندا یار ایک گل تے دسنا، زمین تو لے کے آسمان دا کنا وایا؟ ابو بکر آندے نے پہلے بسلو لے کے زمین تو 500 سال دا فرق ہے، کہہ لگا پہلے تو دوجے دا 500 سال، کہہ لگا 7 آسمان نے 3500 سال دی مسافت ہے۔ ابو بکر کوئی بندہ کہے میں رات دے حصے چو کے آیا، ابو بکر کیا تو مننا ہے؟ لو ایمان تازہ کرو۔ ابو بکر فرماندے لے جے تینو عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں، جے آمنہ دے لال نے کیا محمد تو ود کے سچا کوئی نہیں۔ میرے نبی نے جو کیا سچ کیا، اے شرمندہ ہو کے ٹر گیا۔ ادھر ابو بکر اٹھے، آندا کہ نبی پاک جتھے جاندے نے ابو بکر فرماندے نے مینوں نال لے کے جاندے نے، اج ایڈا وڈا سفر ہے تے کلے کلے ہی ہو آئے نے ہیں؟ سیدھے ابو بکر میرے نبی کول پہنچے، ابو بکر سامنے بیٹھ گئے تے میرے نبی فرماندے نے آ بھی ابو بکر سونیا میں کی سنیا؟ فرمایا ہاں صحیح ہے تے سونے ابو جہل میرے کول آیا، انہیں میرے کو پوچھیا میں اے جواب دیتا ہے، فرمایا اے تیرے آن تو پہلا پیغام آ گیا، تیری گواہی دی وجہ تو اللہ نے تینوں ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے۔ اللہ اکبر، اے جی ابو بکر تائی تے کہ بولیا پتہ کی اندہ اللہ ایک نبی دا غلام ویکھ لے، سارے صحابہ دا امام ویکھ لے، اچھی کہہ دیو کہہ چھڑو سبحان اللہ۔
जे सुभान अल्लाह मेरा फड़े गए तो मैं तो जुबान ते करा लांगा। अल्लाह एक नबी दा गुलाम वेख लै, सारे सहाबा दा इमाम वेख लै। रोजे विच नबी दे ओ लाल पै गया, सारे चो वध नंबर सिद्दीक लै गया, सारे चो वध नंबर सिद्दीक लै गया। फरिश्ते पढ़ दे दरूद सुबह शाम वेख लै, सारे सहाबा दा इमाम वेख लै। अगली गल सुनो जरा, रोजे उत्ते घूमदियां दरूद दियां बारिशां, रोजा मल ले आवई रोजे दियां वारसा, रोजा मल ले आवई रोजे दियां वारसा। रोजे विच कर दे आराम वेख लै, सारे सहाबा दा इमाम वेख लै। जो चीज सुभान अल्लाह को आखिरी जुमला सुनावा, मोहब्बत ना कहो सुभान अल्लाह। सिद्दीक दी सदाकत उते शक करन, ताइयों कालिया तू पिट पिट मारन। सिद्दीक दी सदाकत उते शक करन, ताइयों कालिया तू पिट पिट मारन। किवें हुंदा बुरा उन्हां दा अंजाम वेख लै, सारे सहाबा दा इमाम वेख लै। और आखिरी बात करा, अबू बकर कौन है? नबी दी तस्दीक करे थे अबू बकर है, नबी दी तस्दीक करे थे अबू बकर। औखे वखे सौखे दा साथी अबू बकर है। ते मैं वेखिया नेकियां च भी वेखिया ते पहला नंबर अबू बकर दा ही है। बीबी आई ना नबी पाक कोल बुखारी दी हदीस, सोने का मसला दसो, नबी पाक ने दसिया, कहती सोने जे फिर आवा तुही ना मिले, मतलब तुही दुनिया छड़ जाओ तो फिर फरमाया फिर अबू बकर को आ जाए। किदे कोल? बोलो उची बोलो, किदे कोल? अबू बकर को आ जाई। मेरे नबी ने अबू बकर दा बुआ विखाया। इंज ना मेरे आका, मस्जिद भरी है, मदीना तो रसूल है, मेरी दुआ है आसमान दे फरिश्ते भी आए ने, अल्लाह तुहानू इसे साल अपने खर्चे ते मक्के लै जाए, फिर मदीने लै जाए, या अल्लाह जेड़ा उची बोले इसे महीने लै जाए। है और पता नहीं होया सफेद वाला ने मेरे आ बुजुर्ग बैठे ने ना, इन्हां दे वालां दी अल्लाह बड़ी हया करदा जे, खुदा दी कसम चिट्टे वालां दी अल्लाह हया करदा जे। पता नहीं किस मेरे बुजुर्ग दे मुंह आमीन निकले, अल्लाह तुहानू इक्को जहाज सारियां नू लै जाए। है तो तुसी मेरे वाल वेखो तो मैं तुहाडे वाल वेखां, है कल्ला कट क्यों जी कारी साहब, अल्लाह लै जाए, ओहदे खजाने च कभी कोई नहीं। मेरे नबी मस्जिद भरी है, ते इधर मेरे वाल वेखो ना, मेरे पाक पैगंबर अलैहि सलाम मस्जिद बैठे ने, ते आका फरमांदे ने मेरे सहाबा एक गल ते दसो जी या रसूलल्लाह। मेरे नबी पूछन लग पे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों इन्नी गल कीती, मेरे आका अलैहि सलाम ने फरमाया ए मैनू दसो, मन असबाह मिनकुमुल यौमल साइमन, अज तुहाडे विचों नफली रोजा किन्ने रखिया है? किन्ने रोजा रखे नफली? अबू बकर ने हथ खड़ा किया, कुदरती उधर किसी सहाबी का रोजा नहीं, कल अबू बकर का ही रोजा सी। है फरमाया सुनो जरा अगली गल सुने आज, आका अलैहिस्सलाम फरमांदे काला अबू बकर अला काला मन ताबिया मिनकुमुल यौम जनाज़तन, अज दसो तुहाडे विचों किसे दा जनाजा किन्ने पढ़िया? अबू बकर आंदे ने सोनिया मैं पढ़िया है। अबू बकर आंदे ने सोनिया मैं पढ़िया है। नंबर तुम मेरे आका फरमांदे ने अल्लाह अकबर, गौर करे आज, काला फमन अतम मिनकुमुल यौमन यौम मिस्कीनन, अजे तुहाडे विचों किसे मस्कीन नूं खाना किन्ने खिलाया है? अबू बकर आंदे ने सोनिया मैं खिलाया है। आका अलैहिस्सलाम ने फरमाया अच्छा, फरमाया फमन आदा मिनकुमुल यौम मरीजन, अजे तुहाडे विचों किसे दी बीमार पुरसी किन्ने कीती है? अबू बकर आंदे ने सोनिया मैं कीती है। आका फरमांदे ने अबू बकर चार काम तू करके आया, जन्नत दे 8 दरवाज़ियां दी गारंटी मैं देना वा। अजे भी कोई अबू बकर दे जन्नती होने च शक करे, ईमान दसो वो ईमानदार है? नबी पाक ने फरमाया जन्नती जन्नत च जाणगे, जाना इंशाअल्लाह, जिन्हें जाना हो तो इंशाअल्लाह कवे ना जरा, जाना ना इंशाअल्लाह। फरमाया जन्नती जन्नत च जाणगे, नमाज जिहड़ा नमाजी है वो बाबो सलात च गुजरेगा,
جہاد والا بابو جہاد ہو جائے گا، روزے دار بابو ریان ہو جائے گا، زکات والا بابو زکات ہو جائے گا، صدقے والا بابو صدقات ہو جائے گا۔ میرے نبی نے اعلان کیتا تے ایک صحابی آندا سونے کوئی آخو بندہ ہو جاوے جنہوں 8 دروازے چ آواز آئے گی۔ فرمایا ہاں سونے کون نے؟ فرمایا انہاں دا پتہ نہیں پر اتنا پتہ میرا ابو بکر ضرور ہوئے گا۔ انہاں میرا ابو بکر ہے۔ فرمایا ایسے لوگ نے جنہاں نو اللہ نوری ممبرہ تے بٹھائے گا ہے اپنے عرش دے نال۔ ابو بکر آندے نے سونے وہ کون ہون گے؟ فرمایا اللہ ہی جاندا پر اتنا پتہ اور بول چھڑو اللہ ابو بکر دا نا پتہ اللہ جاندا پر اونا چ میرا ابو بکر ضرور ہوئے گا۔ ابو بکر ہوئے جنہوں جنت دیاں میرے نبی نے گارنٹیاں دیتیاں قدم قدم تے دیتیاں۔ اور ابو بکر کون ہے؟ نبی پاک نے فرمایا آخری خطبے جدو آپ دنیا تو جا رہے نے آپ نے فرمایا میں میرے کو کسے بدلہ لینا تے لے لاؤ ایتھے۔ اور آپ نے فرمایا مسجد نبوی دے اندر جنہیں دروازے نے سارے بند کرو سوائے ابو بکر دے۔ ابو بکر دا دروازہ اج بھی کھلا ہے۔ اللہ تو انہوں ویکھنا نصیب فرمائے، کیا چھڑو آمین ہے۔ فرمایا سارے دروازے بند کرو سوائے ابو بکر دے۔ اور میرے آقا فرماندے نے لوگوں میں سارے دیاں نیکیاں دے بدلے دے کے جا رہا سوائے ابو بکر دے۔ ابو بکر دیا اینیاں نیکیاں نے، ابو بکر دیا نیکیاں دا بدلہ محمد نہیں دے سکتا، قیامت نو صرف اللہ ہی دے سکتا ہے جی۔ ابو بکر سی اللہ تعالی عنہ۔ اور ابو بکر کون نے؟ سبحان اللہ۔ حضرت عمر سی اللہ تعالیٰ عنہ نا ایک رات اپنے آپ مخاطب کر رہے ہیں، اے عمر کوئی نیکی کر لے جیڑی آخر چ کام آ جائے، اے عمر کوئی اندی نیکی کر لے اے جوال چٹے ہو گئے نہیں جیڑی میدان معاشر چ کام آ جائے۔ یہ کون کہہ رہا ہے؟ عمر۔ کون کہہ رہا ہے؟ جیڑا زمین تے بول دے آسمانہ تو قرآن آ جاتا ہے۔ کون کہہ رہا ہے؟ نبی پاک دا سسر کہہ رہا ہے، 44.5 لاکھ مربع میل دا حکمران کہہ رہا ہے، ادھی دنیا تے حکومت کرنے والا کہہ رہا ہے۔ اور جنہوں میرے نبی نے فرمایا عمر میرے بعد نبی کوئی نہیں، اگر میرے بعد نبی ہوندا تے اللہ عمر تینوں نبی بنا دیندے۔ او عمر کہہ رہے اپنے آپ کو نیکی کر لے، اسا کدی کیا کو نیکی کر لئیے؟ کی کرنے؟ فجر دی نماز پڑھ کے عمر ایک پرانے محلے چلے گئے۔ کی ذہن چ اتنے کمائی رہندی ہے نا، وہ پتر ہے نہ دھی ہے، چل عمر کڑا پانی دا بھر دیا کر، وہ گھر دی صفائی کر دیا کر، ہو سکتا اللہ راضی ہو جائے۔ اور تسی نیکی صرف اپنے ماں باپ نے کر لو نا تو تسی ہاتھ چوک کے دعا کرو رب محمد کی قسم ہے تواڈے ہاتھ تھلے جان گے اللہ تانوں بن منگیا ہر شے دے دے گا۔ اپنے ماں باپ کی خدمت کر لو۔ عمر سدھے گئے، مائی دے گھر جا کنڈی کھڑکائی، مائی نے بوا کھول، او سبحان اللہ میرے بوئے تے عمر آیا۔ آئے عمر آیا۔ عمر کیویں آئے ہو؟ فرمایا صفائی کرنا آیا۔ بہو پھڑ کے اندر لے گیا۔ اب ویکھا والا میرے گھر چ کوئی کمی ہے صفائی دی؟ ہے کوئی ہے صفائی؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ ویکھ کے حیران ہو گئے۔ اما جی میں سمجھا نہیں۔ فرمایا پتر تو اج تیرے دل چ خیال آیا؟ یہ کنے مہینے ہو گئے نے، ایک جوان آندا ہے صفائی بھی کر جاندا ہے، موڈے تے گھڑا پانی دا بھر کے بھی دے جاندا ہے، آوے میری جیب بھری جاندا ہے، پیسے بھی دے جاندا ہے۔ دیکھو نیکیاں۔ اما جی کون ہے؟ کہنے کہ انہیں پتر منہ چھپایا ہوندا ہے۔ میں انہوں کنی بار کیا پتر اپنا نام دس جا، چہرہ بھی بہا جا، تے اینی گل کہندا اما جی دے واسطے کرنا انہوں پتہ ہے۔ انہوں اچھی بولو، انہوں پتہ ہے میں جی دے واسطے کرنا۔ الجزاء الاحسان الا الاحسان، جی دے واسطے میں کرنا انہوں پتہ ہے میں کدے لئی کرنا۔ حضرت عمر کہنے کہ اچھا اما جی کل میں چھیتی آواں گا۔ تہجد دی نماز پڑھی، مائی دے گھر پہنچے، دروازہ کھڑکایا، اما پوچھتی عمل دا کلباو کول؟ فرمایا عمر۔ مائی اندروں کہہ دیندی ہے واپس ٹر جا، نیکی کرن والا کر کے چلا گیا ہے۔ ہائے حضرت عمر روندے چلے گئے۔ پھر تیسرا دن آیا، کہنے لگے اج میں سبقت لے جانی ہے۔ سابقون الاولون
मिनल मुहाजिरीन वल अंसार। हजरत उमर ये सबकत जाना चाहते हैं। इधर वेखो जरा, हजरत उमर अद्धी रात मस्जिद च बैठे रहे और दिन चढ़ता दिन चढ़न का इंतजार नहीं। अद्धी रात टली सीधे माई दे घर गए ने, जाके कुंडी खड़काए। कुंडी खड़कान तो पहला अजे पहुंचे ने ते की वेंदे ने, माई दे घरों एक नौजवान निकले जिदे कपड़े भिजे ने, इंज मुंह छुपाया सज्जे पासे टुर पिया। मेरे उमर दियां चीखां निकलियां, रो के फरमांदे ने आइए अज तीजा दिन नेकी पहल कर गया और नेकियां च पहल करया करो। आख्या करो अजान फजर दी मैं देनी है और जोहर दी मैं देनी है, तकबीर मैं कहनी है। अगर मौका मिल जाए नेकी च पहल करया करो। हजरत उमर गए, दौड़ के जाके सज्जा बाजू पकड़िया, कहने लगे चल नेकी च पहल ते कर गया है, एक बारी चेहरा ही विखा दे। इंज कपड़ा पिछा कीता ते जनाब अबू बकर सिद्दीक निकले ने रज़ी अल्लाह तआला अन्हु। कुरान अंदा मिनल नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। अबू बकर माई दे घर दियां सफाइयां कर रहे हैं और नबी दा सौरा ते नबी पाक ने किन्नी दफा जन्नत की जमानत दी है। अशरा मुबशरा 10 सहाबे ने, पहले नंबर ते अबू बकर का नाम है जिन्होंने बार बार नबी पाक ने फरमाया अबू बकर फिल जन्नत है। साढ़े कोल पल्ले भी कुछ नहीं, असी गुनाह ते गुनाह खट्टी जा रहे हैं। कुरान खोलीए, एक घर पढ़िए 10 नेकियां, सूरा खलास पढ़िए 10 पारियां का सवाब, 2 बार पढ़िए 20 का, 3 बार पढ़िए पूरे कुरान का सवाब। असी कुरान खोलते नहीं, फेसबुक ते लगे हैं, इंटरनेट ते लगे हैं, ईमान का बेड़ा गर कर रहे हैं। फिर आने या अल्लाह सानू नबी पाक का साथ देवी, कल अबू बकर का साथ देवी। जब अबू बकर का साथी साहब बनना चाहना है फिर किरदार भी अबू बकर वाला का पेश करो। नबी पाक ने चंदे का ऐलान किया, कहा नहीं बोल दे, बोलो ठंडे पै गए हो, बोलो कहा चंदे दा। उस्मान उठे, मेरा उस्मान उठया है, 900 ऊँट दे दिता है, 300 घोड़ा दे दिता। इधर एक बीबी आ रही है, उन्हें छोटा जा बच्चा फड़िया लिया के नबी पाक के कदमां च रख दिता है। तुहाड़ियां कुर्बानियां ते नेकियां तो मैं सदके जावां। आप फरमांदे ने बीबी बच्चा क्यों आई है? कहती सोने आपे क्या जे जो अल्लाह का नाम आवे तो वह शायद हो जी दिल नालों ज्यादा प्यारी हो। सोने मैं ले आई हाँ, फिर मैं जंग लड़नी है, मैं बच्चा की मतलब? आंधी सोने मेरा दिल ना तोड़िया जे, बच्चा नाल लै जाओ। दुश्मन तुहाडे तीर छड़े ना, इहदियां बाहां फड़ के इंज सामने करिया जे, तीर इनू लगेगा, अल्लाह मेरा चंदा कबूल कर लवेगा, अल्लाह मेरी मोहब्बत कबूल करेगा। एक सहाबी आया, ਉਹਦੇ 4 दिन तो बच्चे भूखे ने, उन्हें ना सुनिया चंदे दा कि पैसे नबी पाक ने मंगे ने। एक यहूदों के कुएं ते सारी रात पानी घेड़ के ओदी जमीन नूं सिराब करता रहा। 4 किलो छुहारे मिले, 2 किलो बच्चों दे आया, 2 किलो रसूलुल्लाह दे कोल लै आया है। इंज नजर नीवी है, अल्लाह सोने मैं इन्हां दा मुकाबला तो नहीं कर सकता, जो है कबूल फरमाओ है। कुछ लोग कह लगे लै इत्थे इन्हें ने माल ऊठ लोगों दिते ने, यह छुहारियां का टोपा लाई फिरदा। आसमान तो आवाज़ आई सोने जो छुहारियां का टोपा ना, सारे माल ते खिलारेगा तो मैं कबूल करना ही है। सोने ओदा इन्होंने कह छुहारे ना वेखो, ओदा दिल वेखो, गरीब का दिल वेखो। एक इधरों आ गया, एक इधरों आया। ये कौन है? इनू उमर आंदे ने रज़ी अल्लाह तआला। उमर आए 4-5 गुलामां दे मोढियां ते मार रखे है, लिया के नबी पाक के कदमां च रख दिता। रख के ना इधर मेरे वाल तो बह के ना उमर उस गली जो वेखन दे ने जिधरों अबू बकर ने आना। जरा नक्शा सामने ले आओ है, इंज बाहर रख के ना इंज वेख रहे हैं। अच्छा उमर गली वाल वेख रहा है तो मेरा नबी उमर वाल वेख के रो रहा आवे है। जग्गां दे पीर होई जा रहे ने। आ फरमांदे ने उमर खैर सोने अज वेखांगा अबू बकर किवें अगे लंघदा। आखो यार सुभान अल्लाह, आखिरी सुभान अल्लाह कहो। मैं गल मुकान लगा, अज मैं वेखांगा अबू बकर किवें लंघदा। जिथे वेखो अबू बकर अगे लंघ जांदा है। जे क्या रोजा किन्ने रखिया? अबू बकर कले ने कहा
ਅਜੇ ਮਸਕੀਨ ਨੂੰ ਖਾਣਾ ਕਿਹਨੇ ਖਵਾਇਆ? ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਕਿਹਾ ਮੈਂ। ਅੱਜ ਕੇ ਦੀ ਬਿਮਾਰ ਪੁਰਸੀ ਕਿਹਨੇ ਕੀਤੀ ਹੈ? ਮੈਂ। ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਕਿਹਾ ਜਨਾਜ਼ਾ ਕਿਹਨੇ ਪੜਿਆ? ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਕਿਹਾ ਮੈਂ। ਅੱਜ ਮੈਂ ਵੇਖਾਂਗਾ ਅਬੂ ਬਕਰ ਕਿਵੇਂ ਲੰਘਦਾ। ਆਕਾ ਇਸਲਾਮ ਰੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਅੱਗੇ ਲੰਘਾਏ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਹੈ। ਇਧਰ ਉਮਰ ਨੇ ਮਾਰ ਰੱਖਿਆ। ਫਰਮਾਇਆ ਕੀ ਲਿਆ ਉਮਰ? ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਤੋਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਅਜੇ ਘਰ ਪਿਆ। ਕੀ ਕਿਹਾ? ਉੱਚੀ ਬੋਲੋ। ਇੱਥੇ ਚੱਲ ਜਾਓ ਕਿਸੇ ਕੋ ਚੰਦਾ ਲੈਣ। ਮੌਲਵੀ ਜੀ ਹਾਲਾਤ ਬੜੇ ਖਰਾਬ ਨੇ। ਬਿੱਲ ਆਇਆ, ਬੱਚਿਆਂ ਦੀ ਫੀਸਾਂ ਦਿੱਤੀਆਂ, 3 ਮਹੀਨੇ ਹੋ ਗਏ ਨੇ। ਹਾਂ ਜੀ ਮੈਂ ਅਜੇ ਤੱਕ ਗੱਡੀ ਦਾ ਕਿਰਾਇਆ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਤੇ ਉਮਰ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਸੋਨਿਆ? ਜਿੰਨਾ ਲਿਆਂਦਾ ਅੱਧਾ। ਉਮਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮ ਸਲਾਮ ਮਾਨਾ ਕੀ ਸੀ ਕਿ ਜੇ ਸੋਨਾ ਕਵੇ ਹੋਰ ਲਾਇਆ ਮੈਂ ਭੱਜ ਕੇ ਫੜ ਲਿਆ ਵਾ ਹੈ, ਭੱਜ ਕੇ ਫੜ ਲਿਆ ਵਾ। ਸੋਨੇ ਅੱਧਾ ਆਏ, ਅੱਧਾ ਲੈਣ ਦਾ। ਇਧਰੋਂ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਆ ਗਏ। ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖ ਮੁਹੱਬਤ, ਅਬੂ ਬਕਰ ਆ ਗਏ। ਆ ਵੇਖ ਇਹ ਆ ਰੁਮਾਲ ਛੋਟਾ ਜਿਹਾ ਲਿਆ ਕੇ ਨਾ ਅੱਜ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਹੱਥ ਤੇ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਜਾਗਦੇ ਹੋ ਨਾ ਪਏ? ਅਬੂ ਬਕਰ ਦੇ ਨਾ ਹੱਥ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਮਰ ਹੁਣ ਦੱਸ ਕੀ ਲਿਆਇਆ? ਸੋਨੇ ਅੱਧਾ ਛੱਡ ਆਇਆ ਵਾ ਤੇ ਅੱਧਾ ਫੇਰ ਬੋਲ। ਅੱਧਾ ਛੱਡ ਆਇਆ, ਅੱਧਾ। ਉਮਰ ਕੀ ਲਿਆਇਆ? ਸੋਨੇ ਅੱਧਾ ਛੱਡ ਆਇਆ, ਅੱਧਾ ਲੈ ਆਇਆ। ਹੁਣ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਜਵਾਬ ਸੁਣੋ। ਅਬੂ ਬਕਰ ਤੂੰ ਕੀ ਛੱਡ ਕੇ ਆਇਆ, ਕੀ ਲੈ ਕੇ ਆਇਆ? ਸੋਨਾ ਤੂੰ ਲਿਆਉਣ ਦਾ ਕਿਹਾ ਸੀ, ਛੱਡਣ ਦਾ ਤੇ ਕਿਹਾ ਹੀ ਨਹੀਂ। ਲਿਆਉਣ ਦਾ ਕਿਹਾ, ਛੱਡਣ ਦਾ ਤੇ ਕਿਹਾ ਹੀ ਨਹੀਂ। ਸੋਨੇ ਦਾ ਰੁਮਾਲ ਤੇ ਖੋਲੋ। ਇੱਕ ਸੂਈ ਸੀ ਉਹ ਜਿਹਦਾ ਮੈਂ ਕੱਪੜੇ ਕਦੀ ਕਦੀ ਤੋਪਾ ਲਾ ਲੈਣਾ, ਮੈਂ ਤੇ ਉਹ ਵੀ ਲਿਆ ਕੇ ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ 'ਚ ਰੱਖ ਦਿੱਤੀ ਹੈ। ਤੇ ਘਰ ਕੀ ਛੱਡ ਕੇ ਆਇਆ? ਸੋਨੇ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਛੱਡ ਆਇਆ। ਆਹ ਹੀ ਲਫ਼ਜ਼ ਅੱਲਾ ਨੂੰ ਪਸੰਦ ਆਏ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁल्लाह ਨੂੰ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਜਵਾਈ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਲਿਆਂਦਾ। ਔਰ ਵੇਖ ਲਓ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਹਰ ਸ਼ੈ ਲਿਆਂਦੀ ਹੈ। ਸਾਰੀ ਤਕਰੀਬ ਜੁਮੇ ਦਾ ਖੁਲਾਸਾ ਇਹ ਵੇ, ਮੈਂ ਸਮਝਣਾ ਕਿ ਤੁਸੀਂ ਮੁਕੱਦਸ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਬੜੇ खुश नसीब हो। अल्लाह की कसम बड़े खुश नसीब हो। एक दफा अगे मैं फजर का दरस दिता, कुत्ता तले वाली के कारी साहब सन, उन्होंने कोई जगह लई तो मैं इतने फजर का बाहर दरस दिता बह के उन्होंने वास्ते किया। अज कारी अजर यूसुफ साहब ने जगह लई है मस्जिद वास्ते। कुरान कहता इन अल्लाह हश्तरा मिनल मोमिनीना अनफुसहुम व अमवालहुम बि अन्ना लहुमुल जन्नह। अल्लाह का वादा सच्चा। अल्लाह फरमाते उन्होंने वास्ते मेरी जन्नत है। जेड़े लोग मेरे नाल सौदा करते हैं, जान की लौड़ पे तां भी दे देंदे ने, माल की लौड़ पे तां भी दे देंदे ने। कारी साहब ने जुमा रखा इंतजामिया के कोलों माशाअल्लाह इजाजत लैके ए वेखो ए जे दीन नाल मुहब्बत ए जे इंतजामिया कोलों। और मुजाहिद मिलत मुजाहिद इस्लाम हज़रत मौलाना मुहम्मद मुश्ताक खटाना साहब अल्लाह पाक तो खतीब ने, अल्लाह उन्होंने उम्र च बरकत फरमाए। बड़ी उन्होंने ये मुहब्बत है, जरा नवाजी है कि उन्होंने मेरे जैसे निकम्मे गुनाहगार नूं अपनी मसनद के उत्ते जुमा पढ़ाने का मौका दिता। लो गल ये वे कि इन्होंने जगह के पैसे देने ने। माशाअल्लाह माशाअल्लाह